لک احسان منے سان قدم قدم دے بوسے دے سان دلی پلکاں نال چومے سان پیر دیاں میں دمن تامن سان میں سہ سہ ترلے لے سان غلام فریداں میں یار اپنے تو بیلی ساری قربان کرے سان۔ السلام علیکم، میں ہوں جاوید بلوچ اور آپ دیکھ رہے ہیں ڈائری پاکستان۔ اس وقت میں موجود ہوں ضلع ڈیرہ اسماعیل خان تحصیل پہاڑپور کے علاقے تیر گڑھ میں، جسے عرف عام میں تیر گھریں بھی کہا جاتا ہے۔ ویڈیو میں آپ نے بہت دفعہ اس کا ذکر بھی سنا ہوگا۔ ہمارے ساتھ بہت ہی مشہور شخصیت رستم سپاہی کے نام سے جانے جاتے ہیں، سنگر بھی رہے ہیں، شوقیہ گاتے تھے یا ان کا یہ پیشہ تھا، انہی سے جانیں گے۔ میرا مقصد آپ تک ان آوازوں کو پہنچانا ہے جو کہ وقت کے ساتھ ساتھ اب معدوم ہو چکی ہیں۔ زمانہ چونکہ چینج ہو چکا ہے، دور نے بڑی تبدیلی حاصل کی ہے، تو بات سرائکی میں کریں گے چونکہ ہمارا سرائکی وسیب ہے، تو بنے رہیے اور انشاءاللہ یہ ویڈیو بہت ہی مزیدار اور آپ کے لیے بہت ہی دلچسپ ہوگی، تو ویڈیو کو اینڈ تک دیکھنا ہے۔ اور آپ سے چھوٹی سی ریکویسٹ ہے کہ ہمارے چینل ڈائری پاکستان کو لازمی سبسکرائب کر دیں، اس ویڈیو کو لائک کر دیں اور گھنٹی کا بٹن لازمی دبانا ہے تاکہ اس قسم کی مزید ویڈیوز بھی آپ تک پہنچتی رہیں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ اچھا، اے دسے سو جو پورا نام کے ہے تھوڑا سر؟ پورا نام رستم خان ہے۔ رستم خان ہے۔ تو اس ٹائم تھوڑی کتنی ایج ہو سی؟ اس ٹائم میری تقریباً 74 میں دا پیا۔ 74 سال؟ 74 سال تھی۔ اے رستم سپاہی دے نام تو تساں مشہور تھے ہو، پولیس ہی تبے لوگ بھی بہت سارے ہیں، تساں رستم سپاہی دے نام تے خصوصی طور تے مشہور ہو، ایندا کیا راز ہے؟ اصل صاحب کہ اساڈے کول فن ہے نال اے موسیقی دا جندے وچوں مشہور تھی کہ او سکوں اپنا محکمہ پولیس بھی سکوں انعام کے نام دیندیاں تے چھٹیاں بھی ملدیاں تے پولیس دے وچ پولیس بھی ڈرامے لگدے ہیں جب کوئی فنکشن ہو گیا تو اون دے وچ سکوں سلیکٹ کر کے دانے وہ ہنگو تائیں تے صبح شرات دا ایک سرائکی دا تے اردو دے وچ میں کچھ کام کرے نا، لہذا جے او تو چمک گیا بھائی اے رستم سپاہی تے وہ مشہور سی گانے ہر ویلے تانگا میں کوئی یار دیا ہر ویلے تانگا میں کوئی یار دیا میں تے بیٹھڑی کانگ جڑانا آپ ونیا یا قاصد بھیجا میڈا ہو گیا حال دماغ اندر مدے وچ لک ہن ماہی ہن سول تے درد ہزار غلام فریدا میں تیرے نکھڑے تے دیوے نکھڑی کون کتا۔ کہیں خاص گانے تو مشہور تھے آوے؟ جی وہ تو گانے بونگا ہیں جی، گیت ہی گانے ہیں، غزلیں گانے ہیں، کافیاں گانے ہیں، اون دے وچ جو رہنا ایک لوگ قصہ ہوندا ہے جی، وہ روشن ضمیر دا قصہ میں کیتا ہے، اون تو میں کو مشہوری ملی تے عوام نے میں کو پسند کیتا، بعد اون دے بعد اساں عرفانہ کلام جڑا شروع کیتا سے صوفیانہ، اون دے وچ پیزارے ملی لوکاں میں کو بڑا پسند کیتا۔ ٹھیک ہے، اجان تائیں نہیں مقصد ہے وہ لوگ آندن میں کو کوئی تکلیف ہوئے تو میں کو پوچھن بھی آندن میں حال حوالے چاندن تے گھنٹی نہیں کرن تے اے انہاں لوکاں دی محبت ہے۔ پولیس اس تبو ہوندن لیکن پولیس والے تو پتہ ہے جو ان کو سکا بھرائی نفرت کریں دے، تو سارے کو فن آئی جو سب کو لوگ کھیری مفت دیندا آئی تے بالانی مفت دیندا جڑے تھانے تے رہوں واجی تھا چوکی تے رہوں واجی جہاں تے ڈیوٹی ہوے سن محبت پیار کرن۔ کہیں کہیں ویلے میں کو درد پوندا وہ تے میرے جگر دے عین قریب درد عجیب
اگے لٹیا سجنا نال مرضی دے ہن تھی گئے سجن غریب درد عجیب ہاں ارمانی میں تئیں گالوں میرے بدل گئے یار نصیب درد عجیب حسن دا مالک موڑ مہانا نتا یاسین دی موت قریب درد عجیب یہ جڑا شوق ہے موسیقی دے حوالے نال اے کداں کول آئی؟ یہ بچپن دے میرے کو ہے میں دوجی تریجی پڑھدا ہوں جی ہوں والے بات اتھاں ایک ترانہ ہوندا ہے صدا اونچا رہے جائے یہ پاکستان کا جھنڈا یہ نظم آدھے ہوندے سے جی تے نعتاں آدھے سے وہ نعتاں دے وچ جڑا ہے نا میرے کو بڑے استاد جڑے ہوندے ساڈے وہ ہر دیوار میرے کو نعت سندے ہیں وہ پرانے زمانے دے نعتاں سرائکی دے نعتاں گامر شاہ دیاں اور کوثر دیاں ایسے ایسے پرانے تا وہ اساں پڑھدے سے تے لوگ میری لا یا کریندا ہے کہ بے حوصلہ افزائی جی ہاں اتھوں کول میں کو شوق لگا کہ یہ فن دے رہے نا اندے وچ کئی شے ہے صحیح جو اساں کو مطلب استاد ہی پیار کرن تے لوگ سن دین ایک واقعہ میں تو اپنی زندگی دا دساں کہ میں اتھاں کوئی چوکھر ہن میں اپنے گائیاں چریندا بیٹھا میں اپنے شہر دیا گاوڑ جی تے سارے شہر دیاں دو عورتاں وہ بھی چوکھر چریندیاں کھڑیاں بڑھڑیاں ساری ماما جیڑیاں بات انہاں دے وچ ایک زال میں کو آکھا کہ تے رستم بھڑا ایک ڈوڑا تا سنا بات میں نام سنیندا آخر جڑا ہے نا اون میں کو تھپ مار گئی بھی کیوں نہیں سنیندا تو او بھائی زال اون تے پے گئے بھئی تو کیوں پرائے بال کو مرے نہیں ہوں آکھا بھئی اے میں کو دوڑے آدھا تے دوڑے نہیں سنیندی زال آکھا میں کو مطلب ڈوڑا سننے کچھ میں رو نام تے کچھ نال ڈوڑا آدھا کیونکہ میں کچھ منٹ لگی کھڑی ہے پیچھے میں وہ وادی انسان بدلتا گئے تو میں آدھا کہ این فن ایسی ہے جو بھاویں جادو ہے بھاویں جیسے بلا ہے نا ان لوگ میں پیار نہیں آدھے زوری نال ہی سن دیں ان ایسا بات سے بات تو میں نعتاں پڑھدا کتھے شبینہ ہویا کتھے کوئی جلسہ ہویا کتھے تو میں نعتاں پڑھدا وہ نعتاں ہن ایک داستان ہوندی جیاں مقصد کسی داستان دوتے پڑھ دیا لکھے وہ شعرائی داستان لکھے نن کہ حضرت عمر پہلے کون آئی جی پوری کہانی ہوندی ہے پوری کہانی ہوندی ہے وہ دین تے کی میں آئے جی مقصد ہے کہ انہیں حضرت علی شیر خدا دا کو قصیدہ ہوندا ہے تو وہ اندے وچ پورا واقعہ بیان کرے جی جی وہ قسم دے یہ ہوندے جی بات انہوں یہ تھیندے وقت گزر دے نال لوکاں کو سب پسند آ گئے جو سارے کو لوگ قصہ آئی وہ سارا کیسٹاں دا دور آئی وہ سب انہاں مشہور کر دیتا وہ کیسٹاں دا دور تو ختم تھی گیا بات سارے ضلع دے وچ ریڈیو اسٹیشن بن گیا اتنے پہلے سڑ دوتے سکوں انہاں پاس کر چھوڑا تا وہ اللہ دی کرم نوازی ہے کہ اتھوں میں کوئی ایوارڈ ملا ایکسیلنٹ ایوارڈ اجر تے میرے کول پیے بہرحال یہ ساری زندگی دے گزریا ڈھول بساروں دی چار حیاتی دے آرل کے یار گزاروں آرل کے یار گزاروں دی چار حیاتی دے چار گزریا یار بساروں چار حیاتی دے کر گھنوا یار منے وے مت وقت نہ مہلت دے کر گھنوا یار منے وے مت وقت نہ مہلت دے مت وقت نہ مہلت دے چا بغض اندر دے ماروں دے چار حیاتی دے آرل کے یار گزاروں آرل کے یار گزاروں
चार हयाती दे चार गुजरियां ढोल विसारूं चार हयाती दे। अच्छा ये रसाओ जो जेरा पुलिस दा सफ़र है पुलिस केना भर्ती थे वे केरे सानी थे मैं साल सन 1967 दे विच थी भर्ती थी गया जी अयूब खान दा दौर है जी 67 दे विच में भर्ती थी जी ते रिटायरमेंट केना की 92 रिटायरमेंट जी अच्छा इस तो इलावा टीवी ते भी तुसा फनकार की थी जी टीवी ते पीटीवी दी जगह जी दूसरा प्रोग्राम असा पेशावर ही कीते जी एक प्रोग्राम असा मुल्तान कीता जी उता पीटीवी उसले छोटा स्टेशन है जी ते इत असा पेशावर दे विच ते साडा अपना या इन सूबा है जी इन दे विच असा मेंदे से पूरी पार्टी होंदी आई गुलाम अब्बास गुलडेरवी लाल खान लतीफ उर्फाना ये लोग वो लगे गए जी इस दुनिया तो लगे गए नहीं गुलाम अब्बास जी दे अच्छा ये दसाओ जो मतलब केरे केरे गाने थारे कोई मशहूर गाना जेरे थे उमें उन्हां दे वो एक्सीडेंट बाद में जरा मिला एक जोग दा गीत आई फोक आई जी वो भला थी भी जोगिया दसिया तो पत्ता सारे ढोल दा अच्छा माशाल्लाह भला थी भी जोगिया दसिया तो पत्ता सारे ढोल दा जोगी ता तू है सारे हार दा जी ते भला थी भी जोगिया ये हिमणी इंदे विच आंदा भला थी भी जोगिया वे दसिया तो पत्ता सोने ढोल दा वाह जोगी ता तू है सारे हार दा ते भला थी भी जोगिया भला थी भी जोगिया बसे किया जोगिया शाला जी ने जोगिया जोगी ता तू है सारे हार दा ते भला थी भी जोगिया जोगी ता तू है सारे हार दा जोगी ता तू है सारे हार दा भला थी जोगिया भला थी जोगिया वे दसिया तू पत्ता सारे ढोल दा जोगी ता तू है सारे हार दा भला थी जोगिया